حضرات، ایہہ ہک ضروری اعلان سننا۔ فلانے پنڈ دے وچ ویکسینیٹر اویس آیا بیٹھا ہے تے جنہاں بچیاں دی عمر 1 سال توں لگ کے 14 سال تک ہے، او اپنے بچیاں نوں لئی آؤ تے فلانی جگہ تے قطرے وی پیوا لو تے ٹیکے وی لوا لو۔ تے جیہڑا بندہ موبائل نہیں سندا، اوہدے گھر جاندے، اوہنوں گھروں سد کے آہندے نوں بھئی اپنے بچیاں نوں آ کے تے ٹیکے پی۔ اگر گل کیتی جاوے محکمہ صحت دی، تے وڈے افسر توں لگ کے نکے ورکر تک ہر بندہ محنتی ہے۔ ہیلتھ اینڈ نیوٹریشن سپروائزر لے لو، LHW لے لو، LHV لے لو، ڈاکٹر لے لو، نرس لے لو، ہر بندہ اپنی فیلڈ دے وچ کم کردا پیا ہے۔ صرف کی بھئی ایہہ جیہڑے لوگ ہن، انہاں دی خدمت کردے نیں۔ مڑ اگر گل آ جاوے ویکسینیٹر دی، تے ویکسینیٹر ہک ایسا بندہ ہے، میں تاں آکھساں بھئی ہک ایسی سپر پاور ہے بھئی جیہڑے بچیاں نوں بیماریاں توں، جیہڑیاں کہ موذی مرضاں نوں، انہاں توں بچاؤ دے قطرے پیویندے ہن، ٹیکے لیندے ہن، جیویں کہ کالی کھانسی ہو گئی، خناق ہو گئی، خسرہ ہو گیا، ہور جتنیاں موذی مرضاں ہن، گھر گھر جاندے ہن، دستک دیندے ہن تے موبائل فون نہ سنن تے مڑ انہاں دے توڑ لگے جاندے نوں تے ٹیکے لیندے ہن۔ انہاں دی محنت نوں مد نظر رکھدے ہویاں، اعلیٰ افسران دے حکم دی تعمیل کردے ہویاں، گزشتہ دناں دے وچ چنیوٹ دے وچ ڈسٹرکٹ ہیلتھ آفیسر چنیوٹ نے ہک بڑی تقریب رکھی۔ اس تقریب دے وچ انہاں کی کیتا بھئی ایہہ جیہڑے ویکسینیٹر ہن، انہاں نوں پٹرول دی بڑی مشکل آ۔ اس مشکل نوں آسان کردے ہویاں ویکسینیٹراں دے وچ PSO ATM card تقسیم کیتے، بھئی انہاں نوں مشکل نہ ہووے، کیونکہ ایہہ ویکسینیٹر گھر گھر جاندے نیں، اعلان کریندے نیں تے بچیاں نوں قطرے وی پیویندے نیں تے ٹیکے وی لیندے نیں۔ بھراوو، میرا وی ایہہ پیغام ہے بھئی سدا جگ جگ جیو، خوشیاں ونڈو، ہسدے وسدے رہو، جتھے جاؤ پیار، محبت، امن، بھائی چارے دا سنیہا دیو۔ ایہا زندگی ہے، اصل زندگی دا مقصد ہی ایہہ ہے۔ ہن جی اتنیاں گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی اختر سمیر جوکھا نوں دیو اجازت۔ اللہ بیلی۔ A few moments later.